مرزا محمد وارث صاحب کا کہ جنہاں مشاعرے شرکت کی ہے لیکن ساری تنظیم نے انہوں نے اپنے لفظہ میں چار پروگ کے انہوں چار چاند لائے نے. میں ایک چھوٹی سی غزل پیش کرنا چاہنا اور میں دعوت دیاں گا کہ سارے محترم استاد کے ارشد مخلص صاحب، غلام حسین گولتار صاحب، مظہر عزیز صاحب اور سنجو سفر یوسف صاحب، مرزا محمد وارث صاحب بالکل چھوٹی سی غزل ہے اور میں چاہنا کہ تو راجہ اتنا مطلب ہے کہ تسی توجہ دیو سارے کہ انے تو میں خط پڑھانا چلیا ہوں. تو آلیہ تو بھی کاسے کرنے کوشش کی تھی کہ انے تو میں خط پڑھانا چلیا ہوں، ڈورے نو ایک غزل سنانا چلیا ہوں. انے تو میں خط پڑھانا چلیا ہوں، ڈورے نو ایک غزل سنانا چلیا ہوں. تے میرا نام ہی لازمی آج استادہ میں چاہ جاوے گا، میرا نام ہی لازمی آج استادہ میں چاہ جاوے گا. گونگے نوں میں گاؤں سناون چلیا واں، گونگے نوں میں گاؤں سناون چلیا واں تے کچے راہ تے گنجا بیٹھا توڑ بتیری اڑدی ہے. کچے راہ تے گنجا بیٹھا توڑ بتیری اڑدی ہے. اس دے سر تے کگی نال میں چیر بناون چلیا واں تے امب دا ریڑ بازارے اندر ڈھیر اچیرا سنیا ہے. امب دا ریڑ بازارے اندر ڈھیر اچیرا سنیا ہے. ایسے نہیں میں ککراں دا اج باغ لواون چلیا واں، ایسے نہیں میں ککراں دا اج باغ لواون چلیا واں تے ایک کھیڑ نکیرے ہوندیاں دی. مظہر عزیز صاحب ایک کھیڑ نکیرے ہوندیاں دی آج کلی باندر کھیڑنی ہے. ایک کھیڑ نکیرے ہوندیاں دی آج کلی باندر کھیڑنی ہے. اس سے کان میں لولیاں دی ایک ٹیم بلاون چلیا واں، اس سے کان میں لولیاں دی ایک ٹیم بلاون چلیا واں تے ایڈی گرمی لگ گئی ہے کی دساں گھبرا کے میں، ایڈی گرمی لگ گئی ہے کی دساں گھبرا کے میں. تپدے تھالے تاں کر کے ویکھو نہ آمن چلیا واں، تپدے تھالے تاں کر کے ویکھو نہ آمن چلیا واں. اور مقطع قابل غور کے اصلی ساڈا راہ نہیں سیدھا، اصلی ساڈا راہ نہیں سیدھا. دنیا نو سمجھانا چاہنا جوزی میرا مقصد کیڑا ہے، کیڑی دیس وساون چلیا واں. جوزی میرا مقصد کیڑا ہے، کیڑے دیس وساون چلیا واں. اس تو بعد چونکہ میرا اسٹیج نہیں، میرا مقام نہیں کہ میں سن یوسف صاحب نو اسٹیج دعوت دیاں. اس واسطے میں دعوت دیاں گا کہ بھائی غلام حسین گولتار صاحب نو کیوں اور اپنے مخصوص انداز وچ استاد محترم سن یوسف صاحب نو مدعو کرا. جناب محمد یوسف نمبردار جوزی صاحب دا میں میرا بلا تمہید اج دے اس مشاعرے دی صدر پنجابی ادب دا مان، پنجابی ادب دی جان، پنجابی ادب دا فخر اور او نام کے جنہ دا کلام اسی سن کے شاعر ہونے ہیں. اج میں اس گل کا سن فخر بھی ہے کہ چک میٹھا دے اندر میں استاداں بس کال کی تو استاداں آکھیا بات چلاں دے. ساڈے واسطے بڑی فخر دی گل ہے کہ ایڈا وڈا نام پنجابی ادب دا اج ساڈے درمیان ہے اور انہاں سن برداشت کیتا ہے. وڈی گل تے کہ 1 بجے تک انہاں سن برداشت کیتا ہے اور انہاں دا وقت ادھر آیا ہے تے پھر جڑی بندے بھی ٹر گئے نے. اور اسی نہایت ہی ممنون ہاں جناب سائن یوسف صاحب دے اور محمد ارشد مخلص صاحب دے، جناب مرزا محمد وارث صاحب دے جنہاں سن برداشت کیتا اور ایک اچھا سن سبق بھی دیتا کہ انہاں نے سا ویکھ کے شہر بنے اور انہاں نے ویکھ کے اساں پھر مشاعرے بھی شروع کیتے نے اور انہاں نے ویکھ کے اساں ادب دی خدمت کرنی ہے. یہی ساڈے راہنما نے، انہاں دے نقش قدم تے اساں چلنا ہے. اور ماشاءاللہ بڑی خوشی ہے، حد تو زیادہ خوشی ہے کہ میرے دادا استاد جناب سائن یوسف صاحب آج سن سنیا ہے اور سن اساں انہاں سننا ہے اور انہاں وچوں کوئی گلاں وچوں کوئی سبق حاصل کرنا ہے. اس تو پہلا ایک دو بند میں سناواں گا کہ ساری زندگی استاد محترم کے ساری زندگی میرے سر تے جکھڑ تتے بلدے ہاڑ تے رہے.
نہیں پیار دی سگنی چھان لدی نفرت دے بھامبڑ ساڑ دے رہے کب سمجھ کے کوڑے ساتھ میرے اور میں نے پیرا ہیٹ لتاڑ دے رہے ہاں بولو اجڑے گلشن دا جنو مالی آپ اجاڑ دے رہے ہاں بولو اجڑے گلشن دا جنو مالی آپ اجاڑ دے رہے آخر تے میں اپنے دادا استاد جناب سائیں یوسف صاحب نو انہاں کے گزارش کرتا کہ آن اور ساڑھے مان ودان اگے ساڑھا مان ودایا نا اور ساڑھے مان ودان تاڑیاں دے بھرپور گونج میں جناب استاد سائیں یوسف صاحب پنجابی ادب کا فخر اور پنجابی ادب کا مان جناب سائیں یوسف صاحب نحمده ونصلي على رسوله الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللہ پاک نے پاک نام شروع کر دیا سنے آئی کہ چنگا ہوئے تھے ایک بھی قوم میں نے بندے تھوڑے ہونے نال کوئی شکوا نہیں انشاءاللہ بندے سننے والے ہوتے دو بھی بڑے ہوتے ہیں ہوتے ماشاءاللہ ہے ہی 50-60 گزارش کر ساں کہ میرے ویر چلو چار پائی طرح نے تن تھوڑے نزدیک ہو جاؤ میری بھی عمر بتیری ہے ایک دو دا ٹائم ہوندہ پہ ٹھنڈ بھی ہے چلو جڑی کوئی میں جیویں دی ہوندی ہے سناوا تاکہ کوئی سمجھتے آوے کوئی میں بھی آوے کوئی توان آ جاسی بندے تھوڑے نہیں ہوتے تھلے تشریف رکھو بڑی سونی جگہ ہے تھلے بہ جاؤ یہ جڑی بڑی سونی پنجابی ادب کی تنظیم میرے عزیزاں نے بنائی ہے میں بڑا خوش ہوں اور بڑا دل خوش ہویا ہے جدہ انہاں سونا نہ رکھیا گل 5 دریاواں دے میں یوسف تارڑ جوزی صاحب مدیر اعلیٰ چک مٹھا منڈی باولدین اسی طرح میرا عزیز غلام حسین گل آف بوا حسن منڈی باولدین بڑی خوشی ہے کہ مر جانا دے حق کے کدوں تائیاں ساڑھے بزرگ جنہاں دا آگے تذکرہ کافی دفعہ ہو چکے ہیں بزرگ بابا دیم صاحب میاں صاحب دنیا فانی تو چلے گا اسی طرح ساری دنیا نے جانا ہے تے پیچھے کوئی شالا کوئی فاتحہ درودہ ہو بھی صحیح ہے خوشی ہے انشاءاللہ اللہ پاک اس نو جاری و ساری رکھے اور تو انہوں کامیاب کریں میری دعااں توڑے نال انشاءاللہ اللہ تعالیٰ انہاں موبائل لڑیں جتنے 50 بندہ توجہ میں 6 بھی 2 ہو جا اللہ خیر کر سیدھا میں بھی تھوڑی جی حاضری وقت دی نزاکت نال اگر اچھا لگا دے مزید کلمات بتا دی سن دل دی تاراں چ تو ہے حسی نظاراں چ تو ہے درو دیواراں چ تو ہے تے آب شاراں چ تو دل دی تاراں چ تو ہے حسی نظاراں چ تو ہے درو دیواراں چ تو ہے تے آب شاراں چ تو ہے تے پتراں خاراں چ تو ہے پھولاں دے ہاراں چ تو مننے کوئی نہ مننے یوسف اپنے اپنے ایمان دی گلے ہے عرش تیرا زمین اٹھے بھی 5-12 چ تو مہربانی شاہ صاحب مہربانی
رحیم کریم ستار غفار تو اگ پانی مٹی ہوا دا رب ہے رحیم کریم ستار غفار تو اگ پانی مٹی ہوا دا رب ہے کلندر کتب سب بندے تیرے تو ولیاں دا بھی انبیاء دا رب ہے کلندر کتب غوث تیرے ہی بندے تو ولیاں دا بھی انبیاء دا رب ہے میں ہر ویلے تیرے امر تو ہاں ڈردا تو لکھاں تو ککھاں دا کر جاندا ہے میں ہر ویلے تیرے امر تو ہاں ڈردا تو لکھاں تو ککھاں دا کر جاندا ہے بیماری مصیبت تے دکھاں دا مالک تو خوشیاں تے سکھاں شفاواں دا رب ہے اے شاخاں تے پتھر سڑے پھلاں کلیاں اے پھلاں دے رنگ جڑے نے رنگ برنگے اے شاخاں تے پتھر سڑے پھلاں کلیاں اے پھلاں دے رنگ جڑے نے رنگ برنگے بہاراں دے رنگ وچوں رنگ تیرے دسن میری توبہ تو ہی خزانہ دا رب ہے بہت شکریہ تیرا کرم گینا شمارا تو بارے تو بے حق تے واحد رحیم کریم ہے تیرا کرم گینا شمارا تو بارے تو بے حق تے واحد رحیم کریم ہے تیرا امر موت زندگی دا قصہ اے حق کے اے سچے تو ساواں دا رب ہے میرے بھائی بہت شکریہ میں 5 تے 12 تے 14 دا صدقہ تیرے در تے رو رو کے عرضی گزاری میں 5 تے 12 تے 14 دا صدقہ تیرے در تے رو رو کے عرضی گزاری شاہ جی گناہگار یوسف نو بخشی خدایا تمہیں اکو تو بس دعاواں دا رب ہے رحیم کریم ستار غفار تو اگ پانی مٹی ہوا دا رب ہے ایسے سبق شہری وان دی ایک شعر وچ آ گیا ہر رخ دی اپنی شاہ ہوندی ہے پھل پھل وچ وکھرے ہوندے ہر رخ دی اپنی چھاں ہوندی ہے پھل پھل وچ وکھرے ہوندے انجے زندگی دے حالات کدی اج کل وچ وکھرے ہوندے انجے ضرورت سی چیز دی انجے زندگی دے حالات کدی اج کل وچ وکھرے ہوندے کدی لاکھی باغ تے تاج تخت کدی لاکھی باغ تے تاج تخت کدی تھال وچ وکھرے ہوندے کدی یوسف خواب نبوت دے کدی ڈل وچ وکھرے ہوندے اے وچ آ گیا سی شعر میں جڑا سنانا چاہ رہا شاعری تے عزیزاں نے سنائی ہے شاعری ہے جس طرح کی بھی ہوئی شاعری کا نام جیسے اے میں اپنے لوگ ایک نواں گفٹ تانتے ہوں حمد باری تعالیٰ جس طرح کے ایک زبان بس ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا ایک زبان بندے دی بول دی اللہ ادھنال ہوٹھا دا کوئی تعلق نہیں اس طرح میں کوشش کی تھی کہ ہر لفظ ایسا ہوئے کہ ہوٹھ آپس اچھ نہ ملن تے وہ لفظ مکمل ہو جائے اور اسی طرح شعر مکمل ہو جائے کیا بات ہے کیا بات ہے کیا خیال ہے کیا بات ہے اللہ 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 علی شان اللہ اللہ ایتھے تے اللہ کلائی اللہ اللہ علیہ اللہ نو جان دے میں جتھے کوئی نہ ہی ہونا جائیں اللہ نہ دسے تے دسے نہ دلا اندر جتھے تکیے دسے اٹھائیں اللہ اللہ سائیں اللہ ہر دا سائیں اللہ توڑا سائیں اللہ ساڑا سائیں اللہ جس طرح محمد صلی اللہ علیہ وسلم محمد دو وری ہوٹ بوسا لیندے تھے ایک وری وہ لفظ ادا ہوتا ہے پاک سرکار دا نام اس طرح میں کوشش کی ہے بھی دو وری نہیں تھے ایک وری تے ہوٹ ملن تے ہر لفظ مکمل ہو گئے تے اسی طرح سرکار دی نام دا ایک شعر مکمل ہو جائے میٹھی میم میٹھی میٹھی میم میٹھی میٹھی میم مدنی محبوب مٹے
پیا پیا پکار دے پے طالب مٹھی میم من موڑی مطلوب مٹے میم بھید پایا پایا میم پردہ میم بھید پایا پایا میم پردہ مٹھی میم مقصد بہتر خوب مٹھے مٹھی میم محمد مصطفیٰ مٹھے پھیرے پائے بس قلب قلوب مٹھے میں بس یا علی پڑھتا رہنا وظیفہ یو بس صبح شام ہوتا ہے میں بس یا علی پڑھتا رہنا وظیفہ یو بس صبح شام ہوتا ہے بھول دیئے دنیا تے بھول جاوے مینوں اے نا ایک علی دا پکاون تے دل جا جا میں لینا اے نا بیٹا پیارا ہے جے مٹھی زبان دی تحصیل ہو دی جاوے بڑی بھیڑ وچ میں جدن بھی بلایا میرے سر تے مشکل کشا آ گیا ہے میں بڑی بھیڑ وچ میں جدن بھی بلایا میرے سر تے مشکل کشا آ گیا ہے میں وقت اے نا اپنے دل اتے لکھا میں مڑ اے نا اپنے دل اتے لکھا میں نو بس خطاطی دا شوق ہو گیا ہے میں مڑ اے نا اپنے دل اتے لکھا میں نو بس خطاطی دا شوق ہو گیا ہے اے نا لکھدا میں اکھی جے بیٹا اے نا لکھدا میں اکھی جے بیٹا شاہ صاحب اے نا لکھدا میں اکھی جے بیٹا خدا جانے میں نو خدائی کسی بھی اے نا لکھدا میں اکھی جے بیٹا خدا جانے میں نو خدائی کسی دی کدی میں علی مرتضیٰ ویکھدا ہاں کدی میں نبی مصطفیٰ ویکھدا ہاں میں یوسف خدائی ایسے دے سہارے کدی ایسے ناچو خدا ویکھدا بہت بہت شکریہ بہت بہت شکریہ کلمہ لا الہ بھی زندہ نمازاں روزے تے حج بھی زندہ کلمہ لا الہ بھی زندہ نمازاں روزے تے حج بھی زندہ حق بھی زندہ تے سچ بھی زندہ ہے نال غیرت دی لج بھی زندہ حق بھی زندہ تے سچ بھی زندہ ہے نال غیرت دی لج بھی زندہ میں یوسف ایسے تو پیر منے ہے جی اس دے باجو نجات کوئی نہیں یزید مردہ ہے تے اج بھی مردہ ہے حسین زندہ تے اج بھی زندہ بہت بہت شکریہ بڑی شان پاک محمد دی کوئی حد نہیں لا محدود بڑی شان پاک محمد دی صلی اللہ علیہ وسلم کوئی حد نہیں لا محدود ہے میں عشق و شان بیان کراں میرا جتنا قدر وجود ہے میری سوچ مطابق یا مالک میرے واسطے اے مقصود ہے ہر وقت میں یوسف آقا تیرا پردہ پاک درود ہے ماشاءاللہ کیا کہنا سبحان اللہ تیرا عالی شان ہے نام علی ہر نام تو اعلیٰ لگتا ہے تیرا علی شان ہے نام علی ہر نام تو اعلیٰ لگتا ہے انجھے قدرتی طور تے اس دے وچ مینوں جذبہ بالا لگتا ہے تے ایتھے کوئی نہیں لوڑ دلیلہ دی ایتھے کوئی نہیں لوڑ دلیلہ دی گل صاحب اور ایک لفظ مبالغہ لگتا ہے اور سائیں یوسف سمجھن نام مکن انہوں منن زبالہ لگتا ہے کیا بات اس بندے نعرہ حیدری ملتا ہے کافی ساری ٹائم دی نزاکت ہے میں عام فہم چل رہا ہوں علی دی جس نو پہچان ہو گئی وہ کچھ نہ ہو سی ولی تا ہو سی کچھ بھی نہ پڑی علی دی جس نو پہچان ہو گئی وہ کچھ نہ ہو سی ولی تا ہو سی علی دے سکتی حقیر قسمت خدا کرے سی ولی تا ہو سی قبر حشر میں سائیں یوسف قبر حشر میں سائیں یوسف فرشتیاں دے سوال ہو سن سوال آئے نہ آئے بھاوے علی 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 تا ہو سی علی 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 تا ہو سی کیونکہ
نہیں بھی پکدے حسین ایک شہنشاہ دا نام ہے محمد دے دل ربا دا نام ہے حسین ایک شہنشاہ دا نام ہے محمد دے دل ربا دا نام ہے سائیں یوسف میں سچی دساں خدا دی مرضی حسین ویچے سائیں یوسف میں سچی دساں خدا دی مرضی حسین ویچے نبی بھی رب دی رضا جو منتے حسین رب دی رضا کا نام ہے کیا بات ہے بہت اچھے سبحان اللہ موٹا پی لیے موٹا پی لیے سنگ سارے ہی توڑ دے ہوندے ہن جے نیت اچھ پھیر نہ لگے تو صاحب سنگ سارے ہی توڑ دے ہوندے ہن جے نیت اچھ پھیر نہ لگے قرآن مجید دا فیصلہ ہے سارے پھل ہے نیت دیں گے کہ اس گالج راز ہے یوسف سائیں اس گالج راز ہے یوسف سائیں اور جنہوں ہر کوئی سمجھ نہ سکے اور فرحات کا صدق جے آج کریے کیوں تو دینار نہ لگے بہت اچھے کیوں تو دینار لا رہا ہے حیران آج دیا سوچاں تے کوئی سوچ ادیر بھی لگے حیران آج دیا سوچاں تے کوئی سوچ ادیر بھی لبے فی الحال سجن دیا زلفاں وچ کوئی بشر اسیر بھی لبے تے جائے یوسف کان پڑوا چھوڑے جائے یوسف کان پڑوا چھوڑے کوئی اوس جدیر بھی لبے دعا دن کان بھی نہ پاٹن دعا دن ہیر بھی لبے حیران آج دیا سوچاتے ہو کوئی سوچ ادیر بھی لبے روح لو سو کے میں تھکا بر لائن جسی حیران آج دیا سوچاتے کوئی سوچ ادیر بھی لبے فی الحال سجن دیا زلفاں وچ کوئی بشر اسیر بھی لبے تے جائے یوسف کان پڑوا چھوڑے جائے یوسف کان پڑوا چھوڑے اور کوئی اوس جدیر بھی لبے اور ہن آدھے کان بھی نہ پاٹن اور دعا دن ہیر بھی لبے کھاچ نہیں جی روح مگر جناب کے اندر جی میں سوال نا دے نت چڑھتا ہے نت لے ویندہ ہے پھر آخر پودی شام دے نت چڑھتا ہے شاہ جی نت لے ویندہ ہے پھر آخر پودی شام ہے اور جڑی شہد آوی آغاز ہوئے او دا آخر کوئی انجام ہے تے بندے سارے جگ دیا نظران وچ بندے سارے جگ دیا نظران وچ اور اوہ بندے نمک حرام ہے اور جڑے یوسف چڑھتے سورج نو ٹر نہیں دے کرن سلام ہے مہربانی شکریہ دے نت چڑھتا ہے نت لے ویندہ ہے بالآخر پودی شام ہے جڑی شہدہ بھی آغاز ہوئے او دا آخر کوئی انجام ہے تے بندے سارے جگ دیا نظران وچ اوہ بندے نمک حرام ہے اور جڑے یوسف چڑھتے سورج نو ٹر نہیں دے کرن سلام تے وسے کدی نہیں بدل روزانہ چڑھ کے او بن بن کے ٹل دے رہے وسے کدی نہیں بدل روزانہ چڑھ کے ورس بن بن کے ٹل دے رہے یا نارو کونی ہو ویندہ ہے بھامے بھامبڑ بلدے رہے اور فرعون دے گھر دے رب چاہے فرعون دے گھر دے رب چاہے اور نبی رب دے پلدے رہے بندہ یوسف قائم ضمیر رکھے حالات بدلتے کیا یوسف روڑ کے ایران تے ادھر ہی آگے گئے روح مگر جناب کے اندر ہے یاد کرو آخر تے مٹی والے باندھ نہیں جڑے وہ سان جو سوال
اور جڑے بندے ہیں نا بیٹھے انہاں بھی تھکنا کوئی نہیں کہ میں بھی انہاں سنا کے چڑھا جتنا چیر نہ سنے نا. اچھا ایک دوست ہے میرا شہر کا, اس ایک شکایت کی تھی بھی استاد جی تسی ٹائم بڑا دیندے ہو. بھی ٹائم جس ویلے سارے لے کے لے چڑے تے پچھلا آوارا جہا ٹائم ہے میں دے شخیرہ بھی لے لوا کوئی شکایت والی گل ہے بھی بندے نے 5-10-20 رہ جاندے گوبھی ٹور بھی نہیں بندے رہ گئے تے جو نہ بندے میں بھی جھٹ 2 شعر وقت سنا لوں ابھی تکلیف کہہ دی. اچھا جی شاہ صاحب کدی کدی تا گونجا وقت دیاں او کدی وقت زوال بھی ہوتے کدی کدی تا گونجا وقت دیاں کدی وقت زوال بھی ہوتے اور جڑے دکھاں وچ سکھاں دی اکھ میں دن سنگی نیک خیال بھی ہوتے تے نیند چھڈی نہیں یار ملوٹیاں نو اور نیند چھڈی نہیں یار ملوٹیاں نو بندے دکھی لاجپال بھی ہوندے اور سائیں یوسف ککھاں دیاں کلیاں وچ کئی قیمتی لال بھی ہوندے تے کدی ہاسے خوشیاں سنگتاں وچ کدی غم ہی غم آویندے کدی ہاسے خوشیاں سنگتاں وچ کدی غم ہی غم آویندے انجے تن تنہا تنہائیاں وچ کدی لباں تے دم آویندے تے کسے بشر دے نال وجہ بھی نہیں کسے بشر دے نال وجہ بھی نہیں کدی وقت نرم آویندے اور کسے اوکھے وقت تے یوسف سائیں پکی واسی کم آویندے. کیا بات ہے بہت عمدہ بھائی. ان دوڑے 44 کی کوئی اور شاہ سنی سکتے ہو کوئی نظم غزل کوئی شعر یاد کرو میموری پھیرو اے دوڑے بابا چاس بنی دے ہر ویلے ذہن غریباں دا انج وچ گرداب تے ہوندا ہے ہر ویلے ذہن غریباں دا انج وچ گرداب دے ہوندا ہے. میں خار بیتاب اڈیکاں وچ جویں کول شراب دے ہوندا ہے جویں وقت جماعت نمازیاں دا اور جویں وقت جماعت نمازیاں دا اور منہ ول محراب دے ہوندا ہے انجے یوسف پوت بھاویں جدے ہی ہوئے اور مگر جناب دے ہوندا ہے. کیا کہنے واہ واہ کیا جس جاتے سجن نکھیڑیا ہاں نت ونجبانا اس تھاں تے جس جاتے سجن نکھیڑیا ہاں نت ونجبانا اس تھاں تے اور اتھے بین فراق دے کربانا ہاتھ رکھ کے اپنے ہاتھ تے ہر شام پیغام ہوا نو دینا ہر شام پیغام ہوا نو دینا اور اکھی سجن نو رب دینا تے یوسف رو گیا ہوئی خیر مسافر سفراں وچ ہاتھ کم دے یار اٹھائے جا ہوئی خیر مسافر سفراں وچ ہاتھ کم دے یار اٹھائے جا کنڈ جا تے سجن دی دستی رہی او سرا تے نین ٹکائے جا تے جدا اولے ہو گیا آکھیاں تو جدا اولے ہو گیا آکھیاں تو او ایا رو کے وین علائے جا ہے بہتر یوسف نکھڑن تو سارا دی ذات مکائے جا. آنکھ نہیں لگدی لگی آلیاں دی او میرا بالکل قائم ایمان آنکھ نہیں لگدی لگی آلیاں دی اور میرے لگی آلے رات آنکھ نہیں لگدی لگی آلیاں دی میرا بالکل قائم ایمان
है और हिन जाग दे सजन दी याद दे विच इहो आशिकां दी पहचान ते सस्सी जे कर उसने जाग दी रंदी सस्सी जे कर उसने जाग दी रंदी और जाना कोई ना केस नू खाने और खट्टी आ जाग दे यूसुफ खट लेंदे हुंदा सैंगियां दा नुकसान खट्टी जाग दी दोबारा पढ़ो होता सैंगियां दा नुकसान दुआ सुना चलो मेरे अजीज नू अच्छा लगा गुजारिश पे अरदास की आंख नहीं लगती लगी आलियां दी मेरा बिल्कुल कायम ईमान है हिन जाग दे सजन दी याद दे विच इहो आशिकां दी पहचान सच्ची जेकर उसने जाग दी रांदी जाना कोई ना केस नू खाने खट्टी जाग दे यूसुफ खट लेंदे हुंदा सैंगियां दा नुकसान है ते बैठा शाम वेले जोरी साहब कितनी गल है टाइम नहीं होता नेट ते नहीं से आए रोज आए हुए हैं मेरा नेट ते नहीं से आए ये जेड़ा हम लोग नेट ते सुनते हो नहीं ना उत्ते कई बारी आए हुए हैं आ सुनते पर रिकॉर्डिंग नहीं होती इस तरीका हां क्या बात और मैं शेर पे सुनता हूं है याद हां बैठा शाम वेले हो फजर गई है सुनना प्यारी बैठा शाम वेले हो फजर गई है एक लाजा भी आंख लाई नहीं बैठा शाम वेले हो फजर गई है एक लाजा भी आंख लाई नहीं ओदे हिजर दियां तकलीफां तो ओ मेरी बिल्कुल निकली साई नहीं ते हो सकता है यूसुफ सैपवा हो सकता है यूसुफ सैपवा और रही सैत गरीब दी जाई नहीं अखी हजमा विच मसरूफ रहियां नींदर दी वारी आई रही नींदर दी वारी है अखी कड़मियां हो नी तुहानू होड़िया ना अखी कड़मियां हो नी तुहानू होड़िया ना चंगे वेख के चस्के लैने अखी कड़मियां हो तुहानू होड़िया ना चंगे वेख के चस्के लैने ओ सुख ते नींदरा मौज दियां साईं खस के ते टुर गए ने निहावे दियां खाब मिलापां दे निहावे दियां खाब मिलापां दे ओ चंगे जल प्यार दे ठहरे हुण यूसुफ नू की आदियां हो जदा कोल हजू भी रहने अखी कड़मियां हो शाला रोदियां रो हाँ कीता वेख के यार पसंद आए अखी कड़मियां हो हुण रोदियां रो नी कीता वेख के यार पसंद आए अन्ने वाए सौदा ना करना जे कारोबार पसंद आए ते सुख चैन उधारे ना देने सुख चैन उधारे ना देने नी ओदा जदन विहार पसंद ना है सारी जिंदगी यूसुफ रोनिया रहो नी मेरा कीता होया प्यार पसंद ना है मेहरबानी शुक्रिया चंद पैड़ी आई जो दोसी समझो भाई जिस तो आखिर में बिल्डअप कर दे चंद पैड़ी आई छे रोज सुनते हो नेटा दे पढ़ते हो सुनते भी हो सारा कुछ मैं तो कुछ जो कुछ कोशिश करता नवा हो गई मोबाइल ही बाबा साहब सारी जिंदगी दोस्त अपने सज्जन नु सारे चाल नाल इकट्ठा करके सामने कर सकते मैं कोशिश की थी कि थोड़े तो थोड़ा चंद पहली है यादो होसी मेरी नजर अचानक पई है चंद पहली है यादो होसी मेरी नजर अचानक पई है किसे शय दे नाल ए मिलदा है झट सोच दिमाग विच रही यूसुफ दी सोच अखीर उत्ते यूसुफ दी सोच अखीर उत्ते पक्की ज़हन विच गल कर लईए जिवें नोहे सजन दी चीची दा एदी शक्ल ते होवे गई मजबूर गरीब दी कुलड़ी ते अज नजर उना दी पई है जिदो वेना
بارش لگدی پئی ہے تے اس ذہن عظیم دی ریکھاں وچ اور جیڑی فقط سواندی پئی ہے اور ڈولا خواب وچ آیا ہے گھر میرے اجے خوشبو آندی پئی ہے اچھا خوشبو آتی پئی ہے کل ویکھیے اکھی تو وکھ اس اکھ دا دکھ لکھ اکھ دا کل ویکھیے اکھی تو وکھ اس اکھ دا دکھ لکھ اکھ دا ہے اور چلو اکھ تے اکھ ران دیو چلو اکھ تے اکھ ران دیو لکھ اکھ مول اکھ تے دکھ دا چلو اکھ تے اکھ ران دیو لکھ اکھ مول اکھ تے دکھ دے تے جیدی یوسف اکھ او ملک تو وقت کل دیکھی اکھ اکھی تو وقت اس اکھ دا دکھ لکھ اکھ دے چلو اکھ تے اکھ ران دیو لکھ اکھ مول اکھ تے دکھ دے تے ویکھی جدن دی اکھ نہیں لگتی ویکھی جدن دی اکھ نہیں لگتی اکھ دل لکھ دا ہویا ککھ دائے اور جیدی یوسف اکھ او ملک تو وقت او دا ایک ویکھن 100 لکھ دائے میں شاعر نہیں سخن برہاں سخن میری وراثت کیا بات ہے کیا تقاید ہے میں شاعر نہیں میں شاعر نہیں سخن برہاں سخن میری وراثت ہے سخن رب نے عطا کیتا ہے فن میری وراثت میں شاعر نہیں سخن برہاں سخن میری وراثت ہے میں شاعر نہیں سخن رہا سخن میری وراثت ہے سخن رب نے عطا کیتا ہے فن میری وراثت ہے حمد نعت بھی لکھنا قصیدے بھی بڑے لکھنا حمد نعت بھی لکھنا قصیدے بھی بڑے لکھنا بڑی پہچان بہران دی وزن میری وراثت ہے میں شاعر نہیں سخن رہا سخن میری وراثت ہے کیا بات ہے بھائی جروانی صاحب آپ لوگ سمجھتے ہیں اس بات کو کیا بات ہے سر غریبی وچ سخاوت دا میرا پرچار ہویا ہے غریبی وچ سخاوت دا میرا پرچار ہویا ہے میں منڈنا پھل محبت دے لگن میری وراثت میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت تے حسن دے شان دا نوکر ہاں حسن دے شان دا نوکر ہاں حسن جتھے وڈیندا ہے حسن دے شان دا نوکر ہاں حسن جتھے وڈیندا ہے اسے گلوں ہی شیراں دا حسن میری وراثت بہت اچھے بھائی کمال ہے نظم دا گر بھی سکھیا ہے غزل کاغذ تے لکھیے نظم دا گر بھی سکھیا ہے غزل کاغذ تے لکھیے کتے دوڑے چو مصرے دا اذن میری وراثت ہے میں شاعر نہیں سخن برہاں سخن میری وراثت ہے میں 12 ماں بھی لکھے نے تے سی حرفی دا جانو ماں میں 12 ماں بھی لکھے نے تے سی حرفی دا جانو ماں مخمس دے مسدس بھی سی چن میری وراثت ہے مرید ہوئے بسیط ہوئے رجز رمبل مفرانی مرید ہوئے بسیط ہوئے رجز رمبل مفرانی ربائی کافی تکارب دی پھبن میری وراثت ہے میں شاعر نہیں سخن ورہاں سخن میری وراثت ہے بڑھا کے ہار شیران دے میں یوسف مفت دینا بڑھا کے ہار شیران دے میں یوسف مفت دینا ہاں جتھے لفظان دے پھل کھڑتے چمن میری وراثت ہے بڑھا کے ہار شیران دے میں یوسف مفت دینا ہاں جتھے لفظان دے پھل کھڑتے
چمن میری وراثت ہے میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت ہے سخن رب نے عطا کیتا ہے فن میری وراثت غزل بن گئی ہے میں محبوب اپنے دی تعریف کہنو سنائی وہ آدھے غزل بن گئی میں محبوب اپنے دی تعریف کہنو سنائی وہ آدھے غزل بن گئی ہے میں تصویر او دی خیال اچ بنا کے سجائی وہ آدھے غزل بن گئی سوچا دے نال اس نو جھولی دے وچ میں کیڈا کملا آنسو انجے چا سمایا سوچا دے نال اس نو جھولی دے وچ میں سوچا دے نال اس نو جھولی دے وچ میں کیڈا کملا آنسو انجے چا سمایا اشارے دے نال او دی ایک زلف نپ کے ہلائی شکریہ بہت بہت شکریہ اینا بدلی تاز بھی میں بہو ہیں اچھا سوچا دے نال اس نو جھولی دے وچ میں کیڈا کملا آنسو انجے چا سمایا اشارے دے نال او دی ایک زلف نپ کے ہلائی اگو تمہیں پتہ ہے کی ہوا تے او دی اکھ دا منظر میں کاغذ دے اتے بنایا تے کاغذ بھی کھل کھل کے ہسیا او دی اکھ دا منظر میں کاغذ دے اتے بنایا تے کاغذ بھی کھل کھل کے ہسیا تے نالے قلم نال کجلے دی ایک ویک پائی وہ آدھے بدل بن گئی ہے چہرے دا نقشہ مکمل بڑھا کے اتے حسرتاں دے لکھاں پھول وچھائے چہرے دا نقشہ مکمل بڑھا کے اتے حسرتاں دے لکھاں پھول وچھائے چا تے ایک پاسے نکی دی تل دی شکل میں بنائی وہ آدھے غزل بن گئی ہے میرا ذہن نامطمئن اس تے ہویا اس سوچا کراں کی میں ہون اس طرح کے میرا ذہن نامطمئن اس تے ہویا اس سوچا کراں کی میں ہون اس طرح کے یوسف میں ایک شہر دے پیر نپ کے پڑھائی میرا ذہن نامطمئن اس تے ہویا اس سوچا کری کراں کی میں ہون اس تو اگے یوسف میں ایک شہر دے پیر نپ کے پڑھائی او آدھا غزل بن گئی میں نے کوئی وہ شہر استاد جی اتنا ہی جڑا تھا میں ہی منڈی دا ایک شہر میاں وہ دیکھو پوچھنے کو ہوں گا ڈاٹا جو ہے کھلا ہے موڑ فرشاں تو بھی ڈھونڈن اس نو ویکھن عرشاں ول بھی سارے فرشاں تو بھی ڈھونڈن اس نو ویکھن عرشاں ول بھی سارے گھڑیوں تھلے جان نہیں دیندے کرن زبانوں گل بھی سارے فرشاں تو بھی ڈھونڈن اس نو ویکھن عرشاں ول بھی سارے گھڑیوں تھلے جان نہیں دیندے کرن زبانوں گل بھی سارے وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے توجہ کر سو تو مزہ آشی وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے وکھو وکھ ممبراں تے بہ کے بات صاحب توجہ کر لی شورائے کرام واسطے وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے اسے گل دا وارو واری لبدے پہلے حل بھی آپے وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے اسے گل دا وارو واری لبدے پہلے حل بھی سارے فرشاں تو بھی ڈھونڈن اس نو ویکھن عرشاں ول بھی سارے آپس وچ لڑا کے سانو آپس وچ لڑا کے سانو پتہ لگ رہا کون چور آپس وچ لڑا کے سانو اکھی ویدے آؤ پہ جاندے آپس وچ لڑا کے سانو اکھی ویدے آؤ پہ جاندے اکھ بچا کے ساڈے کولوں بہ جاندے نے رل بھی سارے
سارے قسم قرآن دی چاہتے کس دی منیے یا نہ منیے ایک بھی آدھا اسی سچے ممبر تک لوگ سارے قسم قرآن دی چاہتے کس دی منیے یا نہ منیے مومن سدھے سادے ہوتے گئے اینا تو چل بھی سارے فرشا تو بھی ڈھوڈن اسنو ویکن عرشاں بھل بھی سارے تے کسے اینا دیاں قبراں ہوتے دیوے بڑھتے ویکھے کسے جو صاحب کسے اینا دیاں قبراں ہوتے دیوے بڑھتے ویکھے نے اور دیوے آڑے اور ہوندے نے آج بھی سارے کل بھی سارے متے انادے دھوکے دے وچ آ جاویں تو یوسف سائیاں متے انادے دھوکے دے وچ آ جاویں تو یوسف سائیاں اوے آ گئے نہیں ہن بھیس بٹا کے روشن کر بل بھی سارے متے انادے دھوکے دے وچ آ جاویں ہن یوسف سائیاں اوے آ گئے نہیں ہن بھیس بٹا کے روشن کر بل بھی سارے فرشا تو بھی ڈھوڈن حسنو ویکھن عرشاں ول بھی سارے گھڑیوں تھلے جان نہیں دیندے کرن زبانوں گل بھی سارے پاکستان زندہ باد قائد اعظم بھائی دا ہے زندہ باد مٹی والی نئی کہانی کدھر بھی اس مٹی دی گل بہت جلدی اڈے دلی اس مٹی دی گل بڑا کریم میں کتا مرا کے جوڑی در گل بھائی نے حکم کیتا ہے میں کیتی گل جو میرے ول دکھاں دا جھل آوے ول ول لہاوے کھل ہے سینے سل تے لونو چیک دا اسے آس نہ دلے دی ہوئی پوری ریا کردہ ہجر خوار مینو آگی جات دے پیار دی ویچ سینے پئی ساڑ دیئے لگاتار مینو دل ہار نہ سی کدوں ہو سکے ویچ میرے ہڑی میں ہے نا دل ہار نہ سی کدوں ہو سکے او ہوندی کدی بچھوڑے دی سار مینو کرا کی یوسف دلوں نہیں لاندھا او جیڑا گیا ہے دلوں بسار مینو پر کتے کسے نہ آن کے درن ونڈے ڈاٹی عشق دے جالے چ پھسیاں میں لئی سار نہ جیس غم خار بن کے او دے مار دیدار دی تسیاں میں گل پیار دی رہی نہیں بس میرے اپنے آپ تو ہوئی بے وسیاں میں دے رات رومن یوسف کام میرا او قسم رب دیجے کدی ہسیاں میں رے رو رو کے قرار سمائی رفید ایک شیر رے رو رو کے قرار سمائی میں نو اپنے آپ تے مان نہیں میں جو بھی ہاں لگی لڑتے رے تو جانتے بھاوے تو جان نہیں گناہگار بدنام ہاں جاگ ناڑو میری ذات صفات سجان نہیں آٹا جوان دا صاف ہاں میں یوسف ایویں چھاننی پا کے چھاننا زیز اور نہیں ہے کہ ڈاڑیاں دے بڑی چوکھی جان کمزور میری اڈن ہار پتنگ ہاں کاغذی میں ہاتھ واساں دے پکی ڈور میری منگن جان دیواں کر کے بسم اللہ اس تو اگاں کیڑی ایک گل ہور میری پہلے مرن تو یوسف نو لاؤ سینے توڑے ہو جاوے ٹھنڈی گور میری میں کیتی گل جو میرے ول دکھاں دا جھل آوے ول ول لہاوے کھل ہے سینے سال تے لولو چیک دا میں پہلی بات کیتا اعتبار میری سرکار کیتا انکار اے دل دکھیار ہے میرا یار سوالی پیک دا کرامے کی نہ لگے جی تیری میری عرضی تیری مرضی
ہاں سوری میں پہلی بار کیتا اعتبار میری سرکار کیتا انکار دل دکھیار ہے میرا یار سوالی بھیک دا کرامے کی نہ لگے جی میری عرضی اودی مرضی نہ دل من کھی کدی منسی واسی نزدیک دا پر آئے سا نہ کوئی وسا ہے اودی چال لوے گا اللہ وقت دا شاہ میں یوسف رات بیٹھ لیک لگے میں لائیاں ہس گیا ہاں پاساں جے دے وس گیا نہ دس رہی نہ چس میں گاواں جس پیا اس ٹھگ دے میں لائیاں ہس گیا ہاں پھس نہ ہاں میں لائیاں ہس گیا ہاں پاساں جے دے وس گیا نہ دس رہی نہ چس میں گاواں جس پیا اس ٹھگ دے ریا نہ سن میرا آگ آگ تروٹی وانگ دکھاں دی جنگ تے بدلے رنگ میں وانگ پتنگ دوائے آگ دے رہی نہ سوچ گیا ہاں بوجھ نہ پلے کچھ دکھاں دی ہوج تے مارے گوج گئے نے روج کو چھیڑو واگ دے پیائے گھوس گیا اور روس سکھاں دے ڈوس گئے نے روس نہ یوسف لوس دیوائے اس اے میرے جاگ دے میں لائیاں ہس گیا ہاں پھس ہاں جیندے بس گیا نہ دس رہی نہ چس زمان جس پیا اس ٹھگ دے ریانا سن میرا آن ہم ترٹی وانگ مکھاں دی جنگ کے بدلے رنگ میں وانگ پتنگ دوالے اگ دے رہی نہ سن گیا ہاں بوجھ نہ پلے کچھ دکھاں دی ہوج تے مارے گوج گئے نے روج کو چھیڑو واگ دے پیائے گھس گیا اور روز سکھاں دے ڈوس گئے نے کھوس نہ یوسف لوس دیوائے اس اے میرے جاگ دے رضی استناری پاکستان زندہ باد قائد اعظم پابند آباد ہم رب نے عطا کیتا ہے فن میری وراثت ہے ہم نعت بھی لکھنا قصیدے بھی بڑے لکھنا ہم نعت بھی لکھنا قصیدے بھی بڑے لکھنا بڑی پہچان بہران دی وزن میری وراثت ہے میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت ہے کیا بات ہے بھائی میروانی صاحب آپ لوگ سمجھتے اس بات کو کیا بات ہے سر غریبی وچ سخاوت دا میرا پرچار ہویا ہے غریبی وچ سخاوت دا میرا پرچار ہویا ہے میں منڈنا پھل محبت دے لگن میری وراثت ہے میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت ہے تے حسن دے شاہ دا نوکر ہاں حسن دے شاہ دا نوکر ہاں حسن جتھے وڈیندا ہے حسن دے شاہ دا نوکر ہاں حسن جتھے وڈیندا ہے اسے گلوں ہی شیراں دا حسن میری وراثت ہے بہت اچھے بھائی کمال ہے نظم دا گر بھی سکھیا ہے غزل کاغذ تے لکھیے نظم دا گر بھی سکھیا ہے غزل کاغذ تے لکھیے کتے دوڑے چو مصرے دا اذن میری وراثت ہے میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت ہے میں 12 ماہ بھی لکھے نے تے سی حرفی دا جانو ماں میں 12 ماہ بھی لکھے نے تے سی حرفی دا جانو ماں مخمس تے مسدس بھی سی چن میری وراثت ہے مرید ہوئے بسیط ہوئے رجز رمبل مفرامی مرید ہوئے بسیط ہوئے رجز رمبل مفرامی ربائی کافی تکارب دی پھبن میری وراثت ہے میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت ہے بڑھا کے ہار شیران دے میں یوسف مفت دینا بڑھا کے ہار شیران دے میں یوسف مفت دینا ہاں جتھے لفظان دے پھل کھڑ دے چمن میری وراثت ہے بڑھا کے ہار شیران دے میں یوسف مفت دینا ہاں جتھے لفظان دے پھل کھڑ دے چمن میری وراثت ہے میں شاعر نہیں سخنور ہاں سخن میری وراثت ہے سخن رب نے عطا کیتا ہے فن میری وراثت میں محبوب اپنے دی تعریف کہنوں سنائی وہ آدھے غزل بن گئی میں محبوب اپنے دی تعریف کہنوں
سنائی وعدہ غزل بن گئی ہے میں تصویر او دی خیال اچ بنا کے سجائی وعدہ غزل بن گئی سوچا دے نال اس نو جھولی دے وچ میں کیڈا کملا آنسو انجیچا سمایا سوچا دے نال اس نو جھولی دے وچ میں سوچا دے نال اس نو جھولی دے وچ میں کیڈا کملا آنسو انجیچا سمایا اشارے دے نال او دی ایک زلف نک کے ہلائی شکریہ بہت بہت شکریہ اینا بدلی داد بھی میں بہو ہیں اچھا سوچا دے نال اس نو جھولی دے وچ میں کیڈا کملا آنسو انجیچا سمایا اشارے دے نال او دی ایک زلف نپ کے ہلائی اگو تمہیں پتہ ہے کی ہوا تے او دی اکھ دا منظر میں کاغذ دے اتے بنایا تے کاغذ بھی کھیل کھیل کے ہسیا او دی اکھ دا منظر میں کاغذ دے اتے بنایا تے کاغذ بھی کھیل کھیل کے ہسیا تے نالے قلم نال کجلے دی ایک ویک پائی وعدہ بدل بن گئی ہے چہرے دا نقشہ مکمل بڑھا کے اتے حسرتاں دے لکھاں پھول وچھائے چہرے دا نقشہ مکمل بڑھا کے اتے حسرتاں دے لکھاں پھول وچھائے چا تے ایک پاسے نکی دی تل دی شکل میں بنائی وعدہ بدل بن گئی ہے میرا ذہن نامطمئن اس تے ہویا اس سوچا کراں کی میں ہوں اس طرح کے میرا ذہن نامطمئن اس تے ہویا اس سوچا کراں کی میں ہوں اس طرح کے یوسف میں ایک شہر دے پیر نپ کے پڑھائی میرا ذہن نامطمئن اس تے ہویا اس سوچا کراں کی میں ہوں اس تو اگے یوسف میں ایک شہر دے پیر نپ کے پڑھائی او آگا غزل بن گئی میں کوئی وہ شہر استاد جی اتنا ہی جڑا دا میں ہی منڈی دا ایک شہر میں وہ دے کوئی پوچھنے کو ہوں گا ڈاٹا جو ہے کھلا ہے موڑ فرشا تو بھی ڈھونڈن اسنو ویکھن عرشاں والوی سارے فرشا تو بھی ڈھونڈن اسنو ویکھن عرشاں والوی سارے گھڑیوں تھلے جان نہیں دیندے کرن زبانوں گالوی سارے فرشا تو بھی ڈھونڈن اسنو ویکھن عرشاں والوی سارے گھڑیوں تھلے جان نہیں دیندے کرن زبانوں گالوی سارے وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے توجہ کر سو تو مزہ آشی وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے وکھو وکھ ممبراں تے بہ کے بات صاحب توجہ کرنی شورائے کرام واسطے وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے اسے گل دا وارو واری لبدے پہلے حلوی آپے وکھو وکھ ممبراں تے بہ کے گل وچ گنجل پا کے آپے اسے گل دا وارو واری لبدے پہلے حلوی سارے فرشاں تو بھی ڈھونڈن اسنو ویکھن عرشاں والوی سارے آپس وچ لڑا کے سانو آپس وچ لڑا کے سانو پتہ لگ رہا کون چور آپس وچ لڑا کے سانو اکھی ویدیاں او پہ جاندے آپس وچ لڑا کے سانو اکھی ویدیاں او پہ جاندے اکھ بچا کے ساڈے کولوں بہ جاندے نے غالوی سارے سارے قسم قرآن دی چاہندے کس دی منیے یا نہ منیے ایک بھی آدھا اسی سکتے ممبر تک لوگ سارے قسم قرآن دی چاہندے کس دی منیے یا نہ منیے مومن سدھے سردے ہوتے گئے اینا تو چل بھی سارے
فرشاں تو بھی ڈھونڈن اس نو ویکھن عرشاں ول بھی سارے تے کسے انہاں دیاں قبراں اُتے دیوے بلدے ویکھے کیا کہنے کسے جوئی صاحب کسے انہاں دیاں قبراں اُتے دیوے بلدے ویکھے نے اور دیوے آڑے اور ہوندے نے اج بھی سارے کل بھی سارے متے انہاں دے دھوکے دے وچ آ جاویں تو یوسف سائیاں متے انہاں دے دھوکے دے وچ آ جاویں تو یوسف سائیاں اوے آ گئے نہیں ہن بھیس بٹا کے حسن کربل بھی سارے متے انہاں دے دھوکے دے وچ آ جاویں ہن یوسف سائیاں اوے آ گئے نہیں ہن بھیس بٹا کے حسن کربل بھی سارے فرشاں تو بھی ڈھونڈن حسنو ویکھن عرشاں ول بھی سارے گھڑیوں تھلے جان نہیں دیندے کرن زبانوں گل بھی سارے پاکستان زندہ باد قائد اعظم بھائی لوگ ہیں زندہ باد مٹی والی نبی کہانی کدھر بھی یہ ابا یاد یہ اس مٹی دی گل ہو جاندی ہے وہ اڈے تے نہیں اس مٹی دی گل بڑا کریم ہے میں کو 15 کے جوڑی در گیا گل بھائی نے حکم کیتا ہے میں کیچی گل جو میرے ول دکھاں دا جھل آوے ول ول آوے کھال ہے سینے سال تے لونو چیک دا اسے آس نہ دلے دی ہوئی پوری ریا کردہ ہجر خوار مینو آگی جات دے پیار دی وچ سینے پئی ساڑ دیئے لگاتار مینو دل ہار نہ سی کدوں ہو سکے وچ میرے ہڑی میں نا دل ہار نہ سی کدوں ہو سکے او ہوندی کدی وچھوڑے دی سار مینو کراں کی یوسف دلوں نہیں لاندا او جیڑا گیا ہے دلوں وسار مینو پر کتے کسے نہ آن کے دن ونڈے ڈاڈی عشق دے جال وچ پھسیاں میں لئی سار نہ جس غم خار بن کے او دے مار دیدار دی تسیہ میں گل پیار دی رہی نہیں بس میرے اپنے آپ تو ہوئی بے وسیہ میں دے رات رومن یوسف کام میرا او قسم رب دیجے کدی ہسیہ میں رے رو رو کے قرار سمائی رفید ایک شیر رے رو رو کے قرار سمائی میں نو اپنے آپ تے مارنا ہی میں جو بھی ہاں لگی لڑتے رہے تو جانتے بھاوے تو جاننا ہی گناہگار بدنام ہاں جاگ ناڑو میری ذات صفات سجاننا ہی آٹا جمادہ صاف ہاں میں یوسف ایویں چھاننی پا کے چھاننا زیز اور نہیں ہے کہ ڈاڑیاں دے بڑی چوکھی جان کمزور میری اڈن ہار پتند ہاں کاغذی میں ہاتھ واساں دے پکی ڈور میری تو منگن جان دیواں کر کے بسم اللہ اس تو اگاں کیڑی ایک گل ہور میری پہلے مرن تو یوسف نو لاؤ سینے توڑے ہو جاوے ٹھنڈی گور میری میں کیتی گل جو میرے ول دکھاں دا جھل آوے ول ول لہاوے کھال ہے سینے سال تے لولو چیک دا میں پہلی بات کیتا اعتبار میری سرکار کیتا انکار اے دل دکھیار ہے میرا یار سوالی بھیک دا کرامے کی نہ لگے جی تیری میری عرضی تیری مرضی ہاں سوری میں پہلی بار کیتا اعتبار میری سرکار کیتا انکار دل دکھیار ہے میرا یار سوالی بھیک دا کرامے کی نہ لگے جی میری عرضی او دی مرضی نہ دل من کھی کدی منسی واسی نزدیک دا پر آئے سا نہ کوئی وسا ہے او دی چال لوے گلہ وقت دا شاہ میں یوسف رات بیٹھ لیگ لگیا
میں لائیاں ہس گیا ہاں پاساں جے دے وس گیا نہ دس رہی نہ چس میں گاواں جس پیا اس ٹھگ دے میں لائیاں ہس گیا ہاں پھس نہ میں لائیاں ہس گیا ہاں پاساں جے دے وس گیا نہ دس رہی نہ چس میں گاواں جس پیا اس ٹھگ دے ریا نہ سن میرا آگ آگ تروٹی وانگ دکھاں دی جنگ تے بدلے رنگ میں وانگ پتنگ دوائے آگ دے رہی نہ سوچ گیا ہاں بوجھ نہ پلے کچھ دکھاں دی ہوج تے مارے گوج گئے نے روج کو چھیڑو واگ دے پیائے بھوس گیا اور رس سکھاں دے ڈوس گئے نے رس نہ یوسف لس دیوائے اس اے میرے جاگ دے میں لائیاں ہس گیا ہاں پھس ہاں جیندے بس گیا نہ دس رہی نہ چاسا زمان جس پیا اس ٹھگ دے ریانا ساتھ میرا آن ہم تروٹی وانگ دکھاں دی جنگ کے بدلے رنگ میں وانگ پتنگ دوالے اگ دے رہی نہ سوچ گیا ہاں بوجھ نہ پلے کچھ دکھاں دی ہوج تے مارے گوج گئے نے روج کو چھیڑو واگ دے پیائے بھوس گیا اور رس سکھاں دے ڈوس گئے نے کھوس نہ یوسف لس دیوائے اس اے میرے جاگ دے رضی استنالی پاکستان زندہ باد قائد اعظم پابند آباد چلی بات چلے گیا Thank you.